آلو صحابہ نے آپس دے بیلی تینوں ایویں جھلا لڑاون دی پئی اے۔ آلو صحابہ نے آپس دے بیلی تینوں ایویں جھلا لڑاون دی پئی اے۔ او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھاون دی پئی اے۔ میں غارے ہیرا دا او منظر دکھاواں تے صدیق اکبر دا رتبہ دساواں۔ میں غارے ہیرا دا او منظر دکھاواں تے صدیق اکبر دا رتبہ دساواں۔ مدنی نو صدیق کندھیاں اٹھایا تینوں اپنا سینہ جلاون دی پئی اے۔ آلو صحابہ نے آپس دے بیلی تینوں ایویں جھلا لڑاون دی پئی اے۔ او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھاون دی پئی اے۔ عثمان غنی دے حیاواں تو صدقے تے مدنی دے یاراں دے ناواں تو صدقے۔ عثمان غنی دے حیاواں تو صدقے تے مدنی دے یاراں دے ناواں تو صدقے۔ انہاں تے جانا دی بازی چلائی تینوں کملا پیسے کماون دی پئی اے۔ آلو صحابہ نے آپس دے بیلی تینوں ایویں جھلا لڑاون دی پئی اے۔ او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھاون دی پئی اے۔ حسین دے نعرے حسن تو بغاوت یا بے ضمیرا ہے تیرے تے لعنت۔ حسین دے نعرے حسن تو بغاوت یا بے ضمیرا ہے تیرے تے لعنت۔ حسن دا ہے رتبہ حسین تو اعلیٰ تینوں ایویں رتبے گھٹاون دی پئی اے۔ آلو صحابہ نے آپس دے بیلی تینوں ایویں جھلا لڑاون دی پئی اے۔ او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھاون دی پئی اے۔ میرا او عقیدہ جو ہر ایک ولی دا میں نوکر صحابہ تے آل نبی دا۔ میرا او عقیدہ جو ہر ایک ولی دا میں نوکر صحابہ تے آل نبی دا۔ عابد سواگی دا سن کے ترانہ تینوں کالا چہرہ چھپاون دی پئی اے۔ آلو صحابہ نے آپس دے بیلی تینوں ایویں جھلا لڑاون دی پئی اے۔ او تین جانی ایک دوسرے دے تینوں اعتراض اٹھاون دی پئی اے۔